اقبال فرماتے ہیں میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے، میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے، شمشیر و سینہ اول طاؤس و رباب آخر، شمشیر و سینہ اول طاؤس و رباب آخر، افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر، اٹھتے ہیں حجاب آخر، ہوتے ہیں خطاب آخر۔ اقبال کہتا ہے ساری زندگی رونا نہیں پڑنا ہے، ساری زندگی ظلم دی حکومت نہیں رہنی ہے، ساری زندگی مسلمانوں کو بھوکا نہیں مرنا پینا، کہ اسلام نے اگر یہ منظر دکھایا کہ حضرت ابو ہریرہ بھوک تے فاقیاں دی وجہ تو بے ہوش ہو جاون والے ہو، جناب اعلیٰ روٹی نہیں ملی دو دن تین دن تے پیاس تے بھوک دی شدت تو بے ہوش ہو جاون والے ہو، جدوں اسلام نال جڑے رہنے غریبی دی وجہ تو اسلام چھوڑیا نہیں ہے، جناب اعلیٰ بھوک تے تکلیفاں دی وجہ تو اسلام چھوڑیا نہیں ہے، پھر ایک وقت آیا ہے اسلام نے انہاں نوں بحرین دا گورنر بنایا ہے تے ریشمی رومال نال نک صاف کر رہے ہیں تے پھر اپنے آپ نوں کہندے نے ابو ہریرہ یاد نے نہ ویلے جدوں تو بھوک نال بے ہوش ہو جاندا سی، اج حکومت تینوں ایویں نہیں ملی، یہ ساری حکومت تینوں رسول اللہ دے دین دی وجہ تو ملی۔ بس مسلمان اگر عزت دا طالب ہے اس رستے تے آ جا جڑا رستہ رسول اللہ دس کے گئے، کہتے ہیں معیشت کا مسئلہ ہے، اس لیے مولانا کبھی عافیہ صدیقی کو حوالے کرنا پڑتا ہے، معیشت کا مسئلہ ہے، کبھی جناب ممتاز قادری کو پھانسی چڑھانا پڑتا ہے، معیشت کا مسئلہ ہے، کبھی آسیہ بلونا کو رہا کرنا پڑتا ہے، معیشت کا مسئلہ ہے۔ میں کہ جڑی معیشت پیچھے تساں ایمان ویچیا، اسلام ویچیا، مسیتاں دے سپیکر لائے، جڑی معیشت دے پیچھے تسی جناب اعلیٰ ریمنڈ ڈیوس جیسے پاکستانیاں دے قاتل تے دشمنوں باعزت بری کیتا، جڑی معیشت دے چکراں دے اندر تساں پاکستان دے دشمناں نوں جناب اعلیٰ کھلی چھٹی دتی، وہ معیشت تے تہاڈی پھر بھی سیدھی نہیں ہوئی، روٹی روزی تے تہاڈی پھر سیدھی نہیں ہوئی، پٹرول تہاڈا پھر سستا نہیں ہویا، بجلی پانی خوراک تو پھر تسی تنگ ہو، تسی آؤ میدان وچ اللہ دی قسم 80,000 بندہ جویں ساڈے حکمراناں نے امریکیاں دی جنگ دے اندر چھال مار کے پاکستان دا بندہ 80,000، کیا عوام تے کیا خواص، کیا عوام تے کیا ادارے دے لوگ 80,000 تو زیادہ دے بندیاں دیاں قربانیاں سیدھے بیٹھے، امریکہ راضی نہیں ہویا، اودے چمچے راضی نہیں ہوئے، اللہ دی قسم اگر جہاد کر دے، اللہ دی قسم فوج اتار دے مقبوضہ کشمیر دے اندر، اج کشمیر بھی فتح ہو جانا سی، اج دلی دے ہوتے بھی پاکستان دا پرچم لہرا رہا ہونا سی۔ کہتے ہیں مولوی صاحب ہم چھوٹے ہیں، وہ ہم سے 5 گنا بڑا ملک ہے، میں کہ اجدیاں گلاں نہ کر، اگر چھوٹے تے بڑے تھوڑے تے زیادہ نال گل ہوندی ہے تے کدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم 1000 دے مقابلے دے اندر 8 تلواراں لے کے بدر دے اندر نہ جا دے، پھر بدر دے اندر مسلمانوں نو فتح نہ ہوندی، 8 تلواراں 305 یا 313 بلے، جناب اعلیٰ تے سامنے 1000 تلواراں جدید اسلحہ تے لڑا کے بڑے بہادر فوجی، انہاں سارے دے مقابلے دے اندر رسول اللہ دے غلام گئے 8 تلواراں لے کے، باقی کسے دے ہاتھ سوٹی ہے، کسے دے ہاتھ پتھر ہے، کسے دے ہاتھ ڈنڈا ہے، یہ لڑ رہے نے تے مالک نے انہاں 313 نو فتح دتی ہے، انہاں 1000 نو شکست دتی ہے، تاکہ جناب اعلیٰ سیال کوٹ دے اور پورے پاکستان اور پوری جناب اعلیٰ ملت اسلامیہ دے لوگاں نو قیامت تک پتہ چل جائے مسلمان کدی تعداد دی بنیاد تے جنگاں نہیں جتدا، یہ جدوں بھی فتح ملدی ہے انہوں اللہ دی امداد نال فتح ملدی ہے۔ اسی واسطے اقبال بولے نے کہ اپنی ملت کو قیاس اقوام مغرب سے نہ کر، اپنی ملت کو قیاس اقوام مغرب سے نہ کر، خاص ہے ترکیب
میں قوم رسول ہاشمی خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی اسا ہی پیغام دینا آیا اس قوم نو کہ کدی تعداد دی کمی دے ہوتے پریشان نہ ہونا وسائل دی کمی دے ہوتے پریشان نہ ہونا میرے مولانا یہ ہمیں کب جیتنے دیں گے کب ہم ان کے مقابلے میں کھڑے ہوں گے میں کہ یاد رکھو جے تواڈے ایمان دے اندر قوت پاور طاقت پھر تانوں کسے دا پیسہ کسے دی تعداد کسے دی قوت راہ حق تو ہٹا نہیں سکدی علامہ اقبال یہی سبق دے گئے کہ تیری خاک میں ہے شرر اگر تو خیال فقر و غنا نہ کر کہ جہاں میں لالے شعیر پر ہے مدار قوت حیدری نعرہ حیدری ذرا تصور کر جس ویلے بلال کوئلیاں دے اوتے لٹایا جا رہا ہے ماریا جا رہا ہے ستایا جا رہا ہے وقت گزر گیا وقت بلال دا بھی گزر گیا آگ دے اوتے لٹدیا ہویا بھی وقت امیہ دا بھی گزر گیا آگ تے لٹاندیاں تے ماردیاں لیکن دنیا اج بھی شاہد ہے بلال جدوں بھی اذان دی آواز آندی ہے بلال یاد آندے نے پنڈ چ اذان ہوئے شہر چ اذان ہوئے دیہات چ اذان ہوئے قصبے وچ اذان ہوئے بلال یاد آندے نے امیہ نام والا تینوں پورے ملک دے اندر ایک بندہ بھی نہیں لبے گا پورے وطن پر اعظم ایشیا وچ کوئی نہیں لبے گا وجہ کی ہے مسلمانوں کے نام انہاں دے زندہ رہندے نے جو رسول اللہ دے نام تے اپنے آپ نو قربان کر دیندے پھر وہ وقت بھی آیا ہے او بلال جنہیں جناب اعلیٰ مارا کھا دیا جنہیں عذیتاں برداشت کی دیا میرے نبی دا خزانچی بن گیا پھر فتح مکہ دا موقع آیا اسے بلال نو میرے نبی نے اندر بلایا کعبے دے اندر اپنے نال اندر بلا کے بلال نو اندر بلا کے جناب اسامہ بن زید نو میرے نبی رحمت نے اندروں کعبے دے اندر کٹی لا لئی کیا عالم ہوئے گا جس ویلے بلال کعبے اندر وی آئی پی رسول اللہ دے نال وی آئی پی شخصیات تسی سوچو اندر مولا علی ہون اندر حضرت اسامہ بن زید ہون اندر بلال ہون تے اندر رسول اللہ ہون کیا منظر ہوسی تے پھر اندر کنڈی لا دیتی جائے کوئی تصور کر سکتا ہے کہ وہ بلال نو کی محسوس ہویا ہونا ہے کہ میری تکلیفاں دا مول پیا ہے کہ نہیں پیا اس تو بھی اگے پھر رسول اللہ نے فرمایا چل بلال اذان پڑھ آج کعبے دی چھت تے چڑھ کے پڑھ بلال نے اذان پڑھی ہے اذان پڑھنے واسطے جناب اعلیٰ جو تے پہنچے حضور کدھر منہ کرو آپ نے فرمایا میرے وال منہ کر کیونکہ بلال مدینے میں اذان پڑھتے منہ کعبے وال اج کعبے دی چھت تے کھڑے نے میرے آقا نے فرمایا میرے وال منہ کر کے اذان پڑھ ایسے واسطے میرے اعلیٰ حضرت فرماتے نے حاجیوں آؤ شہنشاہ کا روضہ دیکھو ارے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو تصور کرو بلال کہ بلال نے مارا کھا دیا اپنے آپ نو جناب اعلیٰ تیرے آقا دی خاطر پٹوایا ہوئی اپنے آقا دی خاطر جناب اعلیٰ گلے اندر رسیاں ہوئی اگ دے اندر تے لیٹنا بھی برداشت کیتا آج نہیں بلکہ قیامت تک بلال دا نام زندہ رہنا ہے اس چیز دی علامت ہے جنہیں رسول اللہ نے وفا کیتی ہے زمانے نے ادھر وفا کیتی ہے تو انہوں یہی سبق دے گئے نے بلال ہاتھ کڑیاں دیکھ کے دین نہ چھڑ جانا پرچیاں نہ سن کے اسلام نہ چھڑ جانا ایف آئی آر دا سن کے دین نو کٹ نہ کر لینا تے وقت گزر جانا لینے کیونکہ کاف ککھاں دیا کلیاں رین کھلیاں چونے دار حویلیاں ڈھے دیا دے ویلے اوکھڑے سوکھڑے لگ جانے ہاں
یاد سجن دیاں تیرے نام بے جاں فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑو جہان نہیں کروں تیرے نام بے جاں فدا. مولانا سید کفایت علی کافی بلکہ ایک اور سید دی گل سنا. مولانا سید حسرت موہانی حضرت موہانی کلا حضرت موہانی نہیں مولانا سید حسرت موہانی 27.5 سال انگریزاں دی چکی پی سی تے سید کول پھر آخر وچ پوچھن آیا انگریز تے ایویں دی آخر وچ آپ کو سزا دتی گئی سی 6 مہینے قبلہ ایسی کوٹھڑی ہے کہ جنہیں سیدھے نہیں سی ہو سکدی نہ سیدھے ہو کے بیٹھ سکدے نہ لیٹ سکدے تے انج ہو گئے پوری زندگی اس بیٹھن دی وجہ تو انہاں دا کب سیدھا نہیں ہویا انج ہو گئے تے انہاں نو جس ٹائم آ کے انگریز نے کہا ساڈے نال رل جا تیرا علاج کراواں گے تو ٹھیک ہو جائیں گے فلاں تے تو ساڈے نال رل تے مولانا حسرت موہانی نے فرمایا جائے پراؤ جے تیرے نال رل نہ ہوندا تے عمر دے 27 سال میں انج ضائع کر دیتا کہندا تیری گزردی کیویں پئی ہے تے آپ نے ترجمہ کیتا اپنے حالات دا. آپ فرماتے ہیں مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے حسرت کی طبیعت بھی جو چاہو ستم کر لو تم اور بھی کھل کھیلو پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی. اور ایک اور سید جنگ آزادی دا جنہا نام سید کفایت علی کافی جناب اعلیٰ 1857 تو لے کے 58 تک پورا سال انگریزانوں جنہیں مراد آباد وڑن نہیں دیتا پھر جناب اعلیٰ جس ویلے بغاوت ہوئی آپ دے شہر مراد آباد تے دوبارہ حملہ آیا آپ رو پوش ہو گئے 3 مہینے بعد ایک مخبر دی مخبری تے گرفتار ہوئے اس لئے پکڑے گئے ساری رات کولے آلیاں استریاں تتیاں کر کے سید دے سینے تے کدی ہتھاں تے کدی پیراں تے کدی تلیاں تے جناب اعلیٰ استری لا کے جدو استری چکر باس اتر جائے تے نمک تے مرچاں دا بک بھر کے سید دے زخماں تے ملیا جائے ہاں 10 تیرے ساتھی کتے نے ہاں 10 ساڑے نال ملے گا کہ نہیں ملے گا تے آپ ہر واری فرما دے تینوں پتہ نہیں میں سید ہاں تے سید وکدے نہیں تینوں پتہ نہیں میں حسین دا پتر حسین دا وکیا نہ حسین دی اولاد وکی ہے تیرے تو جو ہو سکتا ہے تو کر لے جو ساڑھے کلو ہوئے گا اسی کر لانگے لیکن تیری گل دے ہوتے میں وکاندہ نہیں تیرے نال نہیں شامل ہوا انہاں جناب اعلیٰ کیا کیا انہیں کہ انہوں سڑ دے ہو سویرے انہوں جناب پھانسی چڑھا دینا انگریز آپ نے سڑ کے جناب ساری رات تشدد تو بعد چلے گئے آپ درود پڑھ دے اکھاں وچوں آنسو آ گئے ایویں درود پڑھ رہے ہیں سامنے رسول اللہ دی زیارت میرے آقا دی جلوہ گری ہوئی جناب اعلیٰ تے اچھی آواز رونا شروع کر دیتا نالے درود پڑھنا شروع کیتا باوجود اس دے کہ میرے تے تیرے آقا دل دے حال جان دے پھر بھی پوچھیا اے کفایت علی کیا بہت ڈر گئے آئے کیوں رو رہے آئے یا رسول اللہ بہت تو نہیں ڈرے آؤ رو اس واسطے رہے آؤ جی میں نو پتا نال سونے آؤ تے اج ملاقات آنی آنے میریاں استریاں دے داغ میرے سینے تے نمک تے مرچاں دے بلے جاور تو بعد جے ملاقات آنیا حضور میں 3 مہینے لکیا نہ رہدا میں 3 مہینے پہلے آپ ہی آ جانا خود ہی حاضر ہو جانا میرے کریم آقا دے غلامو جس ویلے جناب اعلیٰ سویر ہوئی انگریز آئے چاروں طرف تو انگریز ریفلاں فل کیتیاں لوڈ کیتیاں ریفلاں دے کے خنجر بھی لگے ہوئے سامنے جناب اعلیٰ
نوکاں بھی جناب خنجر دیاں حضرت دی جانب لے جا کے جس سید دی ہاتھاں دیاں تلیاں بھی سڑیاں پیراں دیاں تلیاں بھی سڑیاں جیدا بدن بھی سڑیا مراد آباد دے چوک ول جا رہا جنوں پھانسی دین واسطے مراد آباد دے چوک وچ لے جایا جا رہا گھراں دیاں چھتاں تے بچیاں بھی جوان بھی بزرگ بھی بچے بھی پورے بازار دے بازار بھرے ہوئے تے سید جناب اعلی انج ٹہلدا جا رہا جویں پہلوان کھاڑے وچ جا رہا دنیا حیران پھانسی لگن والا ہے جی ڈر رہا ہے تے رائفل پکڑن والا کبدا جا رہا ہے تے جڑا پھانسی لگن جا رہا ہے بڑے شان نال نبی پاک دی نعت پڑھدا جا رہا کہ کوئی گل باقی رہے گا نہ چمن بس رسول اللہ کا دین حسن بس رسول اللہ کا دین حسن اجے تک ساڑھے ہتھاں پیراں تے کسے بھی ہے استریاں نہیں لائی اجے ساڑھے زخماں تے کسے جناب نمک اور مرچاں نہیں سٹی ہونے نال لوگ آکھن مولوی صاحب حالات بہت خراب ہیں مولوی صاحب حالات کو دیکھنا چاہیے پھر ایک قوم اس ویلے اگر ہوندی جدوں حضرت علی اکبر پاک تے حضرت علی اصغر میرے مولا حسین اللہ دی رائے دے رہے سن ایک قوم نے کھلونا سی اس جیڑی قوم ایک ووٹ دی پرچی رسول اللہ دے نام تے نہیں دے سکتی انہیں بچے کو آنے سن جیڑی قوم ایک ووٹ دیون ویلے سوچتی ہے کہ جناب کیا ہوگا برادری ساتھ کھڑی ہوگی کہ ناراض ہوگی ایک پرچی دین واسطے جڑا راضی نہ ہوئے جان دے گا خدا دا خوف کرن سارے لوگ اے جتنے حضور دے غلام لبیک والے بیٹھے نے یہ پیغام دے رہے نے انہاں سارے نو جو اپنی برادری قومیت لسانیت دے نام دے اوتے اکٹھے ہو جاندے نے لیکن جب حضور دی عزت دا معاملہ آئے تے پھر کہندے نے جناب دیکھیں نا جی پھر معاملات دیکھنے پڑتے ہیں ناک بھی تو رکھنا پڑتا ہے اور ساڈے سارے دی نکاں اس خاک تو قربان جتھوں میرے نبی دی ڈاچی ایک واری گزر کے گئی ساڈی کیڑے نک ساڈی کیڑی ویلی ہے ساڈی کی حیثیت ساری عزت اللہ دی تے اودے حبیب دی سانو جو خیرات عزت دی ملی اس پاک در تو ملی بس آخری گل تواڈے نک دے اوتے تے اپنے نک تے یہ جڑا سانو لگدا ہے نا جناب وہ جی نک رکھنا پیندا جی برادری وچ آؤ صحابہ تو پوچھئے کہ نک کنے رکھے جاندے نے تے کیویں رکھے جاندے نے حضرت عبداللہ بن جاش میرے آقا مولا دے صحابی حضرت سعد بن ابی وقاص تے بڑے گہرے یار سن کہندے رہے جنگ چھڑن والی ہے بالکل این جنگ دے چھڑن دے ٹائم میرا ہاتھ پکڑ کے حضرت عبداللہ بن جاش کہندے رہے یار قبولیت دیاں گھڑیاں نے دعا کر لئیے کہندے رہے مینوں لے گئے ایک پاسے مینوں کہندے رہے پہلے تو دعا کر میں آمین آکھاں گا پھر میں کراں گا اپنے واسطے پھر تو کہنا یہ طے ہے کہ بندہ جو اپنے واسطے خود منگ سکتا ہے کوئی دوجا اونج نہیں منگ حضرت سعد نے ہاتھ اٹھائے یا اللہ آج میرا کسے تگڑے کافر نال واسطہ پوے کسے دلیر کافر نال واسطہ پوے لڑدیاں میں انہوں مار دیا قتل کراؤ او دے جنگ دے آلات دے اوتے قابض ہوا او دا گھوڑا او دی سواری او دی تلوار او دی زرا او دا نیزہ نال لے کے جاواں مدینے وچ غازی بن کے جاواں جیت کے جاواں صحیح سالم جاواں بچ کے جاواں دعا مانگ لئی حضرت عبداللہ کہہ رہے آمین یا اللہ میرے یار دی دعا قبول پھر جس ویلے جناب اعلیٰ دعا ہو گئی پھر انہاں کیا ہن میں دعا منگن لگا اپنے واسطے ہن تو بھی اوویں آمین کہنی ہے جویں میں تیرے واسطے آمین آکھی ہے ہن دعا منگی ہے جناب عبداللہ نے سنو مسلمانوں دعا منگنے نے یا اللہ اج میرا بھی کسے تگڑے کافر نال واسطہ پوے تے لڑدیاں پھر او مینوں شہید کر دے پھر چپ نہ کرے سواری تو تھلے اترے آ کے میری نک کٹ دے پھر آ کے میری آنکھاں کٹ دے پھر آ کے میرے کن کٹ دے پھر آ کے میرے ہاتھ پیر لا لوے میرے جناب اعلیٰ اس طرح تیرے اعضائے بدن کٹ دے جس ویلے میں قیامت دے دن آواں میری آنکھاں نال نہ ہوڑ تیرا نک نال نہ ہوئے میرے کن نال نہ ہوئے میں تیرے کے حساب دے بڑھاواں جدو میزان دے اوتے میں اپنے عمل لے کے آواں تو میرے تو سوال کرے میرے بندیا تیرا نک کتھے تو میرے تو پوچھی یا اللہ کہ تیرا نک کتھے تیری آنکھاں کتھے تیرے کن کتھے تیرے ہاتھ کتھے تیرے پیر کتھے یا اللہ جدو تو پوچھے تیرا نک کتھے تیرے ہاتھ کتھے تیرے پیر کتھے تے میں
اس ویلے آکھاں یا اللہ تو میں نک بھی دیتا سی تو میں کن بھی دیتے سن ہاتھ پیر بھی دیتے سن پر میں دے آیا فی حبک و فی حب رسولک تیری محبت تے تیرے نبی دی محبت جدو میں کہہ دے وہ میرا نک تیرے واسطے گیا تیرے نبی واسطے گیا یا اللہ میری گواہی دے دے پوری دنیا گیا میدان معاشر دے سارے منظر دیکھن والیاں دے کے میری گواہی دے یا اللہ کہ میرا بندہ سچ کہہ رہا آیا میری گواہی دے کہ میں سچ کہہ رہا ہوں اے دعا جس ویلے منگی حضرت سعد بن ابی وقاص کہندے نے میں فاتح پڑھ کے آیا عبداللہ بن جاش شہید ہو گئے لیکن بعد کہندے ہوندے سن اج مینوں پتہ چلیا میرے نالوں چنگی دعا عبداللہ نے منگی میرے نالوں چنگی دعا عبداللہ نے منگی ہے کہ اپنے آپ نو اللہ نبی دے نام تے قربان کر گیا ہے یہی سبق تانوں سانو دے کے گئے نے کہ نک شک تے پگاں شگاں تے عزتاں تے برادریاں حضور دے نام تو زیادہ پیاریاں نہیں ہوندیاں جدوں رسول اللہ دی عزت دا مسئلہ آ جائے پھر میدان وچ کھڑے ہو کے دنیا نو دسیدا ہے کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولی پا لئیے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سوئی جھوٹا لے لئیے پیشاں ہٹی